استاد جی کہن لگے ہوئے بچیا عیداں تے بچیاں دیاں ہویا کر دیاں نے جا گھر چلا جا جا کے ماپیاں دے کور رہ کے عید کر تے بچے دیاں اکھاں چوں آنسو جا نکل گیا نے بچہ کہن لگا استاد جی میری امی نے آکھیا سی پترا عید مدرسے کر لیں اوتھے رہ کے 4 بوٹیاں تے کھا لیں گا پتہ نہیں گھر کسے نے گوشت کلنا بھی ہے کہ نہیں کلنا ہے اوے آؤ نا پیارے اور رب تے دلاں دے تقوی ویندا جے رب نے گوشت نہیں ویکھنا ہے جانور نہیں ویکھنے اللہ نے تیرے دل دا تقوی ویکھنا ہے بسم اللہ الرحمن الرحیم قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات ایکو بند کر دے پیارے ساتھیو اور ان 12 مہینیاں دے 4 مہینے حرمت والے مہینے نے اور جدو بندہ غور کردہ جائے نا یہ 4 مہینے 3 مہینے اکٹھے نے ذوالقعدہ ذوالحج محرم اے 3 اکٹھے مہینے نے اور چوتھا مہینہ رجب دا مہینہ اور اے جڑا مہینہ ذوالحج دا جا رہے ہیں نا بڑی عظمت والا بڑی شان والا بڑے بلند و بالا مقام و مرتبے والا یہ مہینے جدو بندہ قرآن پڑھ دے نا اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرامین نو دیکھ دے پڑھ دا جان دے ہر ایک بات دا بندے نو علم ہو جاندہ ہے پتہ لگ دے اور اے جڑے دن گزر رہنے نے پہلے 10 دن ذوالحج دے جو پہلا عشر ہے نا والفجر والیال عشر یعنی کہ ان 10 راتاں دیاں رب العالمین قسم اٹھا رہنے منو فجر دے ویلے دی قسم اور 10 راتاں دی قسم ہے اور اے جڑے 10 دن نے
انہاں 10 دناں دی انی قدر ہے، انی فضیلت ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو فرما رہے نے، یہ تکمیل دین دا مہینہ بھی ہے، روزے آندے یہ 10 دن بھی نے، نماز تے بندہ پڑھدا ہی پڑھدا ہے، روزے آندہ یہ دن بھی نے، اور جناب یہ دن قربانی دے بھی نے تے حج دے دن بھی نے، یعنی کہ ساریاں عبادات انہاں 10 دناں دے اندر جمع ہو گئیاں نے، اور جڑے بنیادی ارکان نے نا اسلام دے ذرا غور کرے آجے، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو فرما رہے نے، بنی الاسلام علی خمس، بنی اسلام دی بنیاد 5 چیزاں تے وے، بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَالْحَجِّ وَصَوْمِ رمضان۔ ویکھ لو جگاں دے پیر علیہ السلام فرما رہے نے، اسلام دی بنیاد 5 چیزاں تے وے، او 5 ارکان کیڑے نے؟ نمبر 1 شہادت اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ ایک کلمہ پڑھ دے اسلام دے اندر داخل ہو جاندے، اسلام لے آن دے بعد کلمہ پڑھ لے آن دے بعد سب تو پہلا جڑا کام کرنا والا ہے وَإِقَامِ الصَّلَاةِ، نماز پڑھنی ہے۔ نماز نہ پڑھے اجو تے مرضی نال پڑھنی، بولتے چھڑو نا، نماز بھی اچھی بولو ذرا، نماز بھی جے کلمہ پڑھ لیا تے پھر نماز تو چھٹی مل سکتی، جے کلمہ پڑھے نا وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ، جے رب نے مال دیتا تے سال بعد زکاة بھی دینی پوے گی، وَإِيتَاءِ الزَّكَاةِ وَالْحَجِّ وَصَوْمِ رمضان۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے، زندگی دے اندر جے مال ہے وے تے ایک واری حج کرنا فرض ہے، تے رمضان دے روزے فرض ہو چکے نے۔ ویکھ لو 5 بنیادی اسلام دیاں چیزاں نے، ساریاں چیزاں اینا 10 دناں دے اندر داخل ہو گئیاں نے۔ ویکھ لو بندہ جے مسلمان ہو گیا نا، اینا نماز تے ساری زندگی پڑھنی پوے گے، اینا 10 دناں دے اندر بھی نماز ہے وے، روزے بھی ہے نے، اور پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے، اے میری امت والیو، اے جڑے 10 دن ذوالحج دے جڑے پہلے 10 دن نے نا، جگاں دے پیر علیہ السلام فرمان دے نے، رمضان دے مہینے نالوں بھی زیادہ
10 دن افضل بن گئے نے اے رمضان نالو بھی زیادہ افضل اے 10 دن جے جنہ دی اسی قدر نہیں نہ کر دے رمضان دے اندر اسی بڑے پروٹوکول دے نال بڑے اہتمام دے نال نمازاں بھی پڑھنے جمعے بھی ادا کرنے آج دا جیڑا جمعہ نا اے رمضان دے جمعہ نالو بھی آلائے رمضان دے جمعہ نالو بھی بہتر جمعہ اے میں تے نہیں نہ کہہ رہا خود پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولو ایک پروانہ سے آبی سوال کر دے اے پیارے پیغمبر علیہ السلام جی کیا بندہ جہاد تے جائے تے پھر بھی اینا 10 دنہ دی عبادت کرنے والے نال نہیں رل سکتا آقا علیہ السلام فرما رہے نے اے میرے او صحابیو جیڑا بندہ مالو زر لے کے تے لڑدے آئے اپنا مال بھی اللہ دے راہ دے اندر قربان کر دیندہ آئے لڑدے آئے اپنی جان بھی اللہ دے راہ دے اندر لٹا دیندہ تے جام شہادت نوش کر جاندہ آئے او بندہ جڑا نا جنہیں مال بھی قربان کر دیتا ہے جنہیں اپنی جان بھی اللہ دے راہ دے اندر قربان کر دیتی ہے او بندہ ان 10 دنہ دے اندر عبادت کرنے والے نال مقابلہ کر سکتا ہے ہو سکتا ہے او زیادہ آگے چلا جائے پر پیارے آنا 10 دنہ دے قدر کر لئیے اور حضرت عبداللہ ابن عمر کہہ دیو رضی اللہ تعالی عنہ تے پیارے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یہ جدو ذوالحج دا چن چڑھ جاندہ نا تے اینج بازار دے اندر داخل ہو جایا کر دے تے تکبیرات دا اہتمام کریا کر دے تکبیرات کسرت دے نال پڑھیا کر دے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اے آنا پیاریو اے تکبیرات دا اہتمام کریا کرو نے کسرت نال تکبیرات پڑھیا کرو آمینہ دلال علیہ السلام جدو رمضان دا چن اے جناب ذوالحج دا چن چڑھ جاندہ ہے تے زیادہ تو زیادہ تکبیرات اہتمام دے نال پڑھ دے رہن دے اور چاہیدہ اے وے اسی بھی زیادہ تو زیادہ نفل و نوافل دا اہتمام کریے زیادہ تو زیادہ قرآن دے تلاوت کر دے نظر آئیے اور میں تو اے بھی کہاں گا جے کوئی گال نہیں 5 دن لنگ گیا نے 5 دن جیڑے اگے آ رہے نے کم از کم انہا 5 دنہ دے اندر ایک باری تے قرآن مکمل پڑھ لئیے نا اور جتھے ہور عمل کرنے کام کار دنیا دے کر دے جا رہے ہیں انہا 10 دنہ دے اندر زیادہ نہیں تے ایک باری اللہ دے قرآن دے تلاوت کر دے نظر آئیے اور زیادہ نہیں تے ایک باری مکمل قرآن پڑھ دے جائیے اللہ ذوالجلال بڑا راضی ہو جاندے نے اللہ ذوالجلال اپنی رحمتان دا نزول فرما دیا کر دینے اور فجر بندہ پڑھ دینے فجر پڑھ کے تے اپنی جگہ تے بے جاندہ آئے اپنی جگہ تے بے کے قرآن پڑھن لگ گے آئے ذکر اذکار کردہ نظر آ رہے آئے اور بیٹھے ہیں جناب سورج چڑھ جاندہ آئے اور جدو سورج چڑھ گیا نے آقا علیہ السلام فرما رہے نے ثم صلی رکعتین انہیں نماز اشراق دیاں 2 رکعتاں ادا کر لیاں نے
سورج چڑھن دے بعد انہیں نماز اشراق دیاں 2 رکعتاں پڑھ لیاں نے تے رب کنا راضی ہوندے نے کنا خوش ہو جاندے نے آقا علیہ السلام فرماندے نے کانت لہو کا اجرن کانت لہو کا اجرن حجتن و عمرتن یہ 2 رکعتاں پڑھن والے بندے نو اللہ ایک حاجت عمرے دا ثواب عطا فرما دیندے نے چلو سارا سال نہیں تے 10 دن ہی نماز اشراق پڑھ لئیے تے ویکھ لو نا اللہ اینا راضی ہو رہے نے حاجت عمرے دا ثواب اللہ عطا فرما دیندے نے اور آقا علیہ السلام نے اگے 3 تاکیداں لا دیتیاں نے تامتن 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 مکمل حج مکمل عمرہ مکمل حاجت مکمل عمرے دا ثواب اللہ عطا فرما دیندے نے سبحان اللہ اوہ آؤنا پیارے ہونے یہ دا مطلب ہے نہیں کہ ایتھا ہی حاجت عمرے دا ثواب لے لینے جے رب نے طاقت عطا فرمائیے رب نے مال و منال عطا فرمایا ہے زندگی دے اندر بیت اللہ دا حج جا کے کرنا ہی پوے گا یہ اضافی اجر تے ثواب ہے اللہ ذوالجلال اپنی رحمت نال عطا فرما دے نظر آ رہے نے اوہ آؤنا پیارے ہو اویخ لونا پیارے گئے نا حج کرنے واسطے اللہ قبول فرما لوے اور دعا کرو اللہ انہوں نے خیری واپس لے آوے تے اللہ اگلے سال سانوں میں حج دی شہادت نصیب فرما دے ہولی آندے ہو جو میں تو اڈا دل نہیں کردہ کہ گرمی بھی بڑی ہے تے مہنگائی بھی خیر نال بڑی ہے اوہ اللہ پیسے آندہ محتاج نہیں جے دعا کر دے رہا کرو اللہ حج دی سعادت نصیب فرما دے وے اوہ آؤ نہ کدی غور تے کریا کرو نے حج ہے کیے حج جناب فلسفہ کیے فلسفہ حج کیے فلسفہ قربانی کیے اے حاجت قربانی ہے اصل دے اندر رب دے پیاریاں دیاں اداماں دا نام حج اللہ دے پیاریاں دیاں وفاواں دا نام قربانی ہے فلسفہ حاجت فلسفہ قربانی ذرا آج دے اس عظیم شان خطبہ جمعہ دے اندر ذرا نوٹ کر کے لے جائے آجے حاجت قربانی رب دے پیاریاں دیاں اداماں دا ایک نام ہے اللہ دے پیاریاں دیاں اونا وفاواں دا ایک نام ہے اس اداماں دا نام ہے وفاواں دا نام ہے اداماں دا نام صداماں دا نام حج رب دے بیلی دی اداماں دا نام سبحان اللہ عرب تو عجم تو دنیا ہے جان دیے عرب تو عجم تو دنیا ہے جان دیے حرم دے جو پھیرے چکر لگان دیے عرب تو عجم تو دنیا ہے جان دے حرم دے جو پھیرے
چکر لگاندے اور چومنا حجر نو حجر اسود چومنا حجر نو جاواں دا نام اقاواں دا نام صداواں دا نام صفا مروہ اندر ٹرنا ٹرانا صفا مروہ اندر ٹرنا ٹرانا دکھی ایک ماندہ ہے قصہ پرانا او شماں دیاں اداماں دا نام اوے حاجی جاندے نے عمرہ کرنے واسطے لوگ جاندے نے اور صفا مروہ تے دوڑ لاندے نظر آ رہے نے مروہ تو دوڑ لائی تے صفا تو دوڑ لاندے تے مروہ تے بھج دے جا رہے نے اوے اے کوئی پاگل تے تھوڑے ہی نے معاذ اللہ پیغام آ رہے ہو حاجیو حج کرنے واسطے آنے والے ہو عمرہ کرنے واسطے میرے دوارے آنے والو اے میری پیاری بندی دیاں ادامہ دا نام ہے جے میں میری پیاری بندی حاجرہ نے بے تابع دے نالے صفا تو مروہ تو صفا تے چکر ساتھ لائے نے اونے جنگل دے اندر چکر لگائے نے او دا دوڑنا میں رب نو اینا پیارا لگائے میں قیامت تک دے آن والے آلائے صحیح بنا دیتی ہے اونی دیر میں تو اڈا حج عمرہ قبول نہیں کرانگا جب تک میری بندی حاجرہ وانگو صفا مروہ دے ساتھ چکر نہ لگا لو گے او صفا مروہ اندر ٹرنا ٹرانا دکھی ایک ماندہ ہے قصہ پرانا صحیح اس مادیاں ہاواں دا نام صحیح اس مادیاں ہاواں دا نام صداواں دا نام وفاواں دا نام حج رب دے بیلی دی اداماں دا نام سبحان اللہ اوے آؤ نا پیارے او غور دے کر دے جایا جے جگاں دے پیے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انداز بتلا دیتے نے طریقہ کار بتلا دیتے گیا نے حاجی جاندے نے نہ حج کرنا واسطے اور یارو منظر کتنا پیارا ہویا کر دائے انداز کتنا نرالا بن جایا کر دائے ایک کرو ٹور پہ آنے آواز آن دیو میرے دوارے تے آنے والو میرے گھر دے اندر آ جانے والو میں رب دے گھر آن دے کچھ اصول نے اللہ دنیا دے دربار دے جائیے اونا دے اصول ہویا کر دینے اللہ جے تیرے گھر آنے تے تیرے گھر آن دے اصول کینے پیارا جے پیغام آرے آئے اے میرے بندے اپنا لباس اتار دینا ہے کاٹن دے کپڑے لا دینے نے لٹھے دا سوڑ اتار دینا ہے اور جناب پگڑی بھی اتار دینی ہے بڑی قیمتے کڑی پہنیتے اتار دینی ہے اللہ کی پاک اونا ہے عرشہ تو پیارا پیغام آرے آئے یہ دو چادرہ چٹے رنگ دیا ہے جیڑیاں قبر وچ پاک جانا ہے یہ دو چادرہ پاک تے میرے دوارے آنا ہے میرے کر آن دے اصولے نے پاویں کوئی وقت دا حکمران ہے تے پاویں گلیاں دے کک کٹھے کرنا والا ہے اے وقت دا حکمران جھیڑا ہے انہیں بھی ہوئی دو چادرہ پانیاں نے تے جھیڑا غریب مزدور بندہ ہے انہیں بھی ہوئی دو چادرہ پانیاں نے ایک لگ بن لے
لینی ہے ایک موڈیاں تے لینی ہے تے انداز کتنا پیارا ہے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک یہ جناب لبیک لبیک دے ترانے گاندہ نظر آ رہے آئے اور بیخ لبونا غور کر دے جایا جے دعا کرے اگر اللہ سانو اپنے کر دیا زیارتہ نصیب فرما دے اللہ سونے تو تے پیسے دا محتاج تے نہیں نائے اللہ تیرے اگے کیڑا مشکل ہے اللہ سونے دل ترس دے دل تڑپ دا رہندہ ہے کیڑا ویلا ہووے تیرے گھر دیاں زیارتہ کر دے نظر آئیے اور بابا جی سمسام کہہ دیو رحمت اللہ علیہ ایک ویلا او سی تڑپ دے سن ترس دے سن اللہ سونے اپنے کر دیاں زیارتیں کروا دے اللہ اپنا کاری وقا دے تے تسی بھی دعا کر دے رہا کرو اور جدو دعاواں کیتیاں نے نا بابا جی سمسام رحمت اللہ علیہ نے اللہ دے قسم او فیصلہ بادیو بڑھے وارے بھی جا کے اللہ نے 40 وری اپنے گھر بلا لے آئے اپنے کر دیاں زیارتاں نصیب فرما دیتیاں نے اوہ آج تسی بھی تے دعا ماں کریا کرو نے دعا بڑی قبول ہویا کر دیجے امام سفیان بن عیینہ رحمت اللہ علیہ آندے نے میں زندگی دے اندر 80 حج کیتے نے پہلا حج جدو میں جا کے ادا کے تائے نائے 11 سال میری عمر سی تے 11 سالان دی عمر دے اندر میں پہلا حج کے تائے تے حج دے دوران میں دعا کے تے عرشاں والے اے پھیرا میرا آخری چکر نہ بنائیں اللہ اے حج میرا آخری حج نہ کہتے بنا دے میں تے امام سفیان بن عیینہ رحمت اللہ علیہ ہر سال اے ہوئی دعا کر دینے اللہ میرا آخری حج نہ بنا دے میں جدو 80 حج کر لیں دینے عمر کوئی 90 سال ہو چکی ہے 80 حج 80 ماک جدو کر دینے تے آن دینے میں دعا کرن لگا ماں تے منو شرم آ گئے کہ عرشہ والا رب کتے کہنا دے وے اوہ میرے بندے اجے بھی تو حج کر کر کے رجیا نہیں ہو اس سال میں حج دی دعا کیتی نہیں تے اگلا حج آن تو پہلا پہلا اللہ نے اینا دی روح پرواز کر لئیے دنیا تو چلے جاندے نے اوہ دعا ماں بڑا کم کر دیاں جے دعا ہر سال ہے میری دعا ہر سال ہے میری کہ میں مولا دے کر جاواں آمین کہہ دیو دعا ہر سال ہے میری کہ میں مولا دے کر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے کر جاواں کرے منظور جے اللہ میں حج کعبے تک کر آواں میں حج کعبے تک کر آواں میرے دل دیاں اے آزانے
اللہ سونے میرے دل دیاں اے آسان تے زم زم دیاں پہ آسان میرے دل دیاں آسان زم زم دیاں پہ آسان پلا ساکی تو جام اس دے پلا ساکی تو جام اس دے میں پی پی کے تے ٹھر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے کر جاواں کراں طواف میں بھج بھج کے کراں طواف میں بھج بھج کے پیواں زم زم میں رج رج کے کراں طواف میں بھج بھج کے پیواں زم زم میں رج رج کے اے ہو دل دی تمنائیں اے ہو دل دی تمنائیں میں اس نو پورا کر آواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے کر جاواں کرے منظور جے اللہ میں حج کعبے دا کر آواں ان اول بیت وضع للناس للذی بے بکت مبارکا وہدى للعالمین اوے آؤ نا دعا کریا کرو اللہ دی قسم کوئی پتہ نہیں ہے کیڑے ویلے رب نے منظور کر لینیاں نے قبول کر لینیاں نے تے رب مرضی والا نا رب تے اپنیاں قدرتاں والے نے منو یاد آیا حاجی راشد صاحب سید عبدالغنی شاہ کہہ دیو رحمت اللہ علیہ کاموں کی والے ساری زندگی رب نے اولاد بھی نہیں دیتی تے حاجی عطا رحمان پنجابی صاحب ساری زندگی دعا کر دے رہنے عرشہ والیاں اپنے کر دیاں زیارتاں کروا دے اپنے کر بیت اللہ نو اب میں اپنیاں اکھانل ویکنا جانا میں تے او مرضیاں والا ہے نا منے تے ولی دی نا منے من لوے تے گناہگاراں دیاں من لیندائے تے تڑپ دے رہنے اور دہائیاں دین دے رہنے تے اپنے انداز دے اندر پکار دے رہنے تے آندے پتہ کی رہنے آندے نے چلیں اس دیس نو اوے سار بانا سار بانے اونٹ ٹورن والے نو ڈرائیور تو اڈی زبان دے اندر کہہ لو چلیں اس دیس نو اوے سار بانا چلیں اس دیس نو اوے سار بانا جتھے کیتا حبیب اللہ ٹکانا چلا اس در ہوا قربان تیری چلا اس در اونٹ نو ذرا تیز اڑا تیز بجا ذرا میں مکہ مدینے جلدی جانا میں اوے ڈرائیور اوے سار بانا ذرا اونٹ نو جلدی ٹور لینا چلا اس در ہوا قربان تیری
تیرے راواں تو کولی جان میری تے آندے نے ہوئی مدت جو رومن نین میرے ہوئی مدت جو رومن نین میرے کلیجے چھیک پامن وین میرے غبار اس را دیے میں سرما بناواں سید صاحب کہہ رہے ہیں غبار اس را دیے میں سرما بناواں ہوا صدقے اگر ایک چاہتی پاواں تے آندے نے جے پر ہوون تے مارا اڈاری جے پر ہوون تے مارا اڈاری جے پر ہوون تے مارا اڈاری ویکھاں روزہ جے تعلیم کرن زاری اے تے پیارے خلیل دیاں دعاواں دا نتیجہ ہے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون اے پیارے خلیل دیاں دعواں تے دعاواں دا نام اج جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرماندے نے اے جدوں میدان عرفات دے اندر بندے چلے جاندے نے ایتھے ہنر رونے ایتھے رب کولو دعاواں کر دیا رہنا ہے کئی ایسے بھی گانے ان شدت دے گرمی دے اندر جیڑے کمرے دے اندر بیندے نے تے ایسیاں دے اندر گڈی دے اندر بیندے نے تے ایسی جتھے دفتر گانے کاروبار دے گانے تے ایسیاں دے اندر ایئر کنڈیشنہ دے اندر بیٹھے نے جیڑے ایک منٹ لئی بھی ایسی تو بغیر نہیں رہ سکتے میدان عرفات دے اندر انج پرا گندہ انہاں نے انداز بنا لے آئے فقیرہ والا لباس پا لے آئے اوئی دو چادر قبر والیاں پا لیاں نے تے انداز کتنا عجیب نظر آ رہے آئے وقت حکمران انہیں بھی دو چادرہ پائیاں نے ایک ہی صاف میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کو بندہ رہا نہ کو بندہ نواز عرشاں تو پیغام آرے آئے آقا علیہ السلام فرمان دینے اللہ یہ نہ اپنے بندیانوں بیندے نے جیڑے ایک کنکرام والی زمین تے اپنی پیشانی رکھی ہے تے آندے نے عرشاں والے ایک بری معافیاں دے دے اللہ سونے معافیاں منگن واسطے آئے اے وقت حکمران بھی نے تے جاہو جلال والے بھی نے سارے دی ایک کوئی پکارے ایک کوئی انداز تیرے پوے وچ پہ کے اللہ رو لے
لین دے کالا عمل نامہ ہنجواں تھی آج تو لین دے ہے یہ ٹھیک تیرے بوئے تے میں سجدہ نہیں جیڑا سجدہ تینوں لائق میرا سجدہ نہیں ہے مینوں ایتھے ہی ہن مدہ سدہ ہو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے تے نالے رون دے نے نالے چیخا مار دے نظر آ رہے نے تے نالان دے نے کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقہ کتھے جائیے بوا چھڑ کے میرے خالقہ میرا تیرے بنا کون میرے سچے مالکہ منو اپنی بوچ کھلو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی آج تو لین دے اے جناب گرمی دی شدت دے اندر رب نو منان ڈیانے آوے خلو بڑے بڑے وقت دے حکمران وینے بڑیاں بڑیاں دولتاں والے وینے تے محلے تے غریب وینے کتے کالے نے تے کتے گورے نے کتے لمبے قد والے نے تے کتے درمیانے قد والے نے انہوں نے بابا جی نے فرمایا وہ چیک لو کے ذرا اے مارو تیاننی اچھے کھلو کے ذرا اے مارو تیاننی اے وچے ہی پھر دے وے کو عربی جواننی وچے ہی پھر دے وے کو عربی جواننی گورے نشو نال رومی پلواننی شامیاں در رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اے پیارے خلیل دیاں ادامہ دا نام حج پیارے اسماعیل دیاں ادامہ دا نام حج پیاری اماں جان حاجرہ دیاں اینا ادامہ دا نام حج اے یو 10 دن نا اینا دی اینی قدر تے اینی فضیلت اینا 10 دنہ دے اندر حج دیاں پیارا جے ارکان اینا 10 دنہ دے اندر حج بھی آرے آئے اے تے دن نے جیڑے دن قربانی والے بھی نے اے دن جیڑا ہے نا 10 ذوالحج والا جگان دے پیر علیہ السلام کتنیاں پیاریاں باتاں تو آگاہ کر دے نظر آ رہے نے اور خود رب نے قرآن نازل فرمایا قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ العالمین اے میرے پیارے پیغمبر علیہ السلام دیئے تُسی کہہ دے وہ میری نماز وَنُسُكِی تے میری قربانی وَمَحْيَايَ وَمَمَاتِي میری زندگی تے میری موت لِلَّهِ رَبِّ العالمین اے اللہ واسطے وے نماز بھی اللہ واسطے وے تے قربانی میں بولو
اللہ واسطے وے قربانی اللہ واسطے وے لوکاں واسطے نہیں ہے چودھری اورانے تے اینے لکھ دا وچھا لیا ہے جناب پلے پلے پوری فیس بک بھری پئی ہے پورے محلے دے بچے کٹھے ہو گیا نے دہائیاں مچیاں نے نانا پیارے او قربانی لوکاں واسطے نہیں ہے تے نالے دوجی گالے وے قربانی تے ایک تحفہ بندہ رب نو پیش کر دائے قربانی تے ایک بڑا پیارا تحفہ ہے اوہ دنیا دے اندر بندہ تحفہ دیندہ ہے جڈا وڈا بندہ ہوئے جنہیں وقار والا بندہ ہوئے اسے حساب نال بندہ تحفہ پیش کر دائے اوہ جنہیں اچھی شان والا جنہیں بلندو بالا مقام و مرتبے والا رب اس انداز نال رب دے سامنے ایک قربانی دا تحفہ پیش کریا کرو آمینہ دے لال علیہ السلام دی ذات اللہ نے قرآن نازل فرما دیتا ہے لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنكُمْ اللہ ذو الجلال فرمان دینے اور قربانیاں کرنے والے ہو میرے تک تواڈیاں قربانیاں دے خون نہیں پہنچ دے انہاں جانوراں دا گوشت نہیں پہنچ دا اللہ کی پہنچ دے اللہ فرمان دینے والا کی ینالو التقویٰ منکم میرے تک پہنچ دیتے تواڈے دلان دا تقویٰ پہنچ دائے حاجی شاہ صاحب ذرا غور کرے آجے رانا فاروق صاحب میرے وال تک کو اب ویکھ لو ذرا پیارے بھائی محمد رشید صاحب اللہ سارے آندہ پیار محبت اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے رب نے جانور نہیں ویکھنے جانوراں دے خون دی تار نہیں ویکھنی رب نے تیرے دل دے اندر ڈیرا ویکھنا تیرے دل دے اندر رب دا ڈیرا کننا پکا ہے رب نے تقوی ویکھنا جے عجیب انداز بن گیا نے ساڑھے اکثریت صحب حسیت لوگ جڑے نے بکرے دو چار للے نے اونا دا گوشت بنایا تے خیر نال فریجاں ساڑیاں جیوندیاں رہنے یہ سارے بکرے فریجاں دے اندر وڈا جانور کر لیا چلو یہ غریباں دے اندر وانڈ دے ہو تے خیر نال او بھی غریبانو چھچڑی جاندے نے چربی جاندے آجیوری آندے نے یہ بھی تے گوشت ہی ہے نا تے تینوں لڑ دے جے گوشت ہے تے تو کھا لے سارا سال جیڑے قربانیاں کر دے نے نا وہ گوشت کھان دے نے تے کئی وچارے اوئی نے جنہ نے عیدی گوشت ویکھنا تے وانڈ دے ہو اور کھانیاں تے اوئی چار بوٹیاں نے نا جیڑیاں تیرے نصیبہ میں جراب نے لکھ دیتیاں نے ملک ایوب صاحب ہے ویندے نہیں کئی ہونتے ویسے بھی لائٹ دا اعتبار نہیں ہے نہ ہوئے فریجاں دے اندر ہی گوشت ساڑ دے ونڈ دیو غریباں دے اندر اور ایک نا جی صاحب دوست نے گال سنائی مدرسے دا طالب علم ہے چھٹیاں ہوئیاں تے کہنے لگا استاد جی میں مدرسے ہی رہنا ہے استاد جی کہنے لگے ہوئے بچے عیداں تے بچیاں دیاں ہویا کر دیاں نے جہاں کار چلا جا کے ماپیاں دے کور رہ کے عید کر تے بچے دیاں آنکھاں چو آنسو جا نکل گیا نے بچہ کہنے لگا استاد جی میری امی نے آکھیا سی پترا عید مدرسے کر لیں اوتھے رہ کے چار بوٹیاں تے کھا لیں گا
پتہ نہیں گھر کسے نے گوشت کلنا بھی ہے کہ نہیں کلنا ہے اوے آؤ نا پیارے اور رب دے دلان دے تقوی ویندا جے رب نے گوشت نہیں ویکھنا ہے جانور نہیں ویکھنے اللہ نے تیرے دل دا تقوی ویکھنا ہے تے قربانیاں کرنے والے ہو پیارے ہو اللہ توفیق عطا فرما دے وے اوے آؤ نا قربانیاں کرنیاں جے جانور دے گلے تے چھری چلان تو پہلا اپنے نفس تے چھری چلایا جے کہ تیرے دل دے اندر کسے دا حسد تے نہیں پریا کسے دا کینہ بغض تے نہیں نہ پریا جانور نو ذبح کرن تو پہلا چھری پیرن تو پہلا ہے اپنے نفس تے چھریاں پھیرے آجے اپنے دلانو پاک کر لے آجے اپنے دلانو پہنا دے بارے صاف کرے آجے پرامان دے بارے صاف کرے آجے رشتہ داران دے عزیز و اقارب دے بارے صاف کرے آجے اور بلے شاہ نے وینا بابے بلے شاہ نے عجیب گل کر دیتی آندہ بابا بلے آندہ تسی حج بھی کیتی جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو حاجی راشد صاحب بھائی فیصل صاحب بابے دیاں گلاں بڑیاں پیاریاں تسی حج بھی کیتی جاندے ہو تے لو بھی پیتی جاندے ہو او کھا کے مال یتیماں دا تے بھج مسیتی جاندے ہو غور کرے آجے کھا کے مال یتیماں دا تے بھج مسیتی جاندے ہو اوے پھٹ دلان دے سیندے نہیں تے جبے سیتی جاندے ہو اوے پھٹ دلان دے سیندے نہیں تے جبے سیتی جاندے ہو اپنے نفس تے چھری پھیر دے نہیں تے دمبے کیتی جاندے ہو اپنے نفس تے چھری پھیر دے نہیں جے تے دمبے کیتی جاندے ہو وہ دسو تے صحیح بلے نو کی کیتی جاندے ہو کی کیتی جاندے ہو اپنے دلانو پاک کرے آجے اور جنہ دی سنت عمل کرنا نا سنت ابیکم ابراہیم سنت ابیکم ابراہیم یہ تے جناب ابراہیم علیہ السلام دیئے پیاری سنت اے اسی بکرے چترے تو رہ جانے آئے موبائل کول 50-50 ہزار دے لکھ دے قربانی واجی پیسے ہی کوئی نہیں ہے گھر دے جننے افراد نے 50-50 ہزار دا موبائل سارے کو لے تے قربانی واسطے 50 ہزار روپیہ نہیں لبدا دل دے اندر کھوٹ پئی ہے نیتاں صاف نہیں اوے آؤ ناسی بکرے چھترے تو رہ جانے آئے اس ابراہیم والتے غور کریا کرو نے جس باپ نے اپنے پتر نو اللہ دے راہ دے اندر لٹا دیتا ہے گلے تے چھری رکھ دیتی ہے تے بیوی حاجرہ نو پتا کیا بیوی حاجرہ نو کہاں لگے ایک کرما والی رب نے جدو پیغام دیتا نا یا بنی انی ارا فی المنام انی ازبہو کا فنظر مازا ترا قال یا ابت فعل ما تؤمر یا ابت فعل ما تؤمر یا ابت فعل ما تؤمر میرا دل کر دے میں شام تک ہی پڑھ دا جاواں یا ابت فعل ما تؤمر
میں تہاڈیاں پیشانیاں تے آیت لکھ دیواں یا ابت فعل ما تؤمر آج باپ اپنے پتر کولو 1000 روپیہ مانگ لوے پتر آندا ابا جی اجے تے پرسوں میں توانوں 500 دیتا سی لا بھی دیتا جے کتھے لایا جے اوے کملیاں آج پیاؤ کولو 1000 دا حساب منگنڈے آئے جے تیرا باپ تیرے کولو حساب منگے تے ایک دن دا بھی حساب نہیں ہو دے سکدا او یار ایوی تے پتر نائے باپ نے آکھا پتر میں تینوں اللہ دے راہ دے اندر ذبح کر رہا میں پتر آندائی آبا دے فعل ما تؤمر ابا جی میں حاضر رب آندے نے ابراہیم میں تیرے پتر جدے نال بڑا پیار کرنا ہے اللہ فرماندے نے پیار کرنا جی اللہ بڑا پیار کرنا میں رب آندے نے جیڑا پیارا پتری منوں دے دے اللہ جی میں حاضر اللہ جی میں تسی آندے ہو میں حاضر اے میں تے رب نے نہیں نہ آکھے آئے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا میرا ابراہیم میرا بڑا ہی پیارا یار ہے یاری رب نے ہمیں تے نہیں نہ لائی کچھ وے کے یاری لائی ہے کچھ تکے تے یاری لائی ہے جناب ابراہیم اپنی بیوی نو کہاں لگے زلفی اس دی کنگی پیرو تے سرم پامی فرزندان نالوں کون ہے جنگا اے ہاتھ نہیں آؤں دے لکھی اے کرما والیے اساں یار کل جانا ہے اپنے پتر نو یار نو ملان واسطے لے جانا ہے او ماں کے میں جذبے نل تیار کیتا ہوئے گا جس ماں دا ایکو ایک پتر ہے ایکو ایک لاڈلا لختے جگر ہے ٹور پہنے آج جیڑی سب تو وڈی قربان گائے تے رات جاندے ہاں شیطان آ جاندہ ہے پہلا ماں جی کل جاندہ ہے آندہ حاجرہ پتر کتے ٹورے آئی اسے یار کل گیانے دعوت گیانے شیطان آندہ کملی ہو گئی ہیں آج باپ اپنے پتر نو ذبح کرنے واسطے جا رہے آئے ماں دیو کملے آئے کدی باپ نے بھی اپنے پتر نو ذبح کیتا ہے شیطان سچ بول دے آندہ نہیں رب نے ڈر دے دیتا ہے تے واہ اماں جی میں تیرے حوصلے تے ایمان تو صدقے جاوائے آندیاں نے جے رب نے منگے آئے اے تے ایک بیٹا ہے اگر میرے والاں دے برابر رب پتر عطا کر دے وے رب قربانیاں منگ دا جائے میں او دے راہ وچ قربان کر دی جاواں گی آوے خلو میدان میں ناد آئے تے آخری گلاں باتاں کرن ڈانے باپ بیٹے دیاں گلاں باتاں ہو رہیاں نے اے میرے ابو جی اے میرے ابا جان میریاں چاند گلاں نوٹ کر لے آجے امام قرطبی تفسیر قرطبی دے اندر اے وصیتہ نوٹ کر دینے تے بابا جی سمسام اپنے انداز اندر ترجمہ کر دینے پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متائے کٹے نہ کائی ہووے تکلیف میرے تائیں تے دوسرا بنو لتا باوامی میریاں زباں دے ویلے تڑواں
چار چوفیریاں تے خون نہ پہ جائے ہوتے چادراں تیریاں ہوم بے ادبامی چونائی تے تیجی وصیت تواڈی عمر وڈیری ہے تیجی وصیت تواڈی عمر وڈیری ہے تواڈے ہتھی موت اج آ جانی میری ہے تے صبر کمایو رکھو وڈی دلیری ہے صبر بغیر چارن آئی تے چوتھی وصیت حضرت بھولنا جامنا چوتھی وصیت حضرت بھولنا جامنا میرا سلام میری مانو پچامنا چوتھی وصیت حضرت بھولنا جامنا میرا سلام میری مانو پچامنا آن کے چھتی ٹور چلے پرامنا خدمت دا موقع ملے آنائی چاند ایک گلاں کر دے نظر آ رہنے اس باپ نے اپنے پتر نو زمین تے لٹا لے آئے وَتَلَّهُ لِلْجَبِينَ تَلَّهُ لِلْجَبِينَ فَلَمَّا أَسْلَمَ وَتَلَّهُ لِلْجَبِينَ جبین دے بل قرآن دا لٹا دیتا گیا ہے بعض مفسرین لکھ دینے اکھاں تے جناب اسماعیل آن دینے پٹی لگا لو خلیل چھری چلان دینے چھری چل دی کوئی نہیں ہے زور لانڈانے تے جناب اسماعیل میں تو آڈی عظمتو صدقے جاواں آن دینے ابو جی جلدی کرو کتے پیپر دا ٹائم ہی نہ ختم ہو جائے ابو جی جلدی کرو کتے امتحان میں چون کام ہی نہ ہو جائے اور یار کس باپ دا جگرائے کس باپ دا حوصلہ ہے جس باپ نے اپنے پتر دے گلے تے چھری رکھ دیتی ہے آج 2-4 مہینے بندہ لیلا سامدہ بکرہ سامدہ ہے 4 دن چارہ پٹھے پاندہ ہے عید والے دن جدو گلے تے بکرے دے گلے تے چھری چلاندہ ہے ہاتھ کمب جاندہ ہے دل دکھ جاندہ ہے بچے روندے نے ابو جی اسی تے نو اپنا سمجھے اسی تے دے نل جپیاں لگایا کر دے سائیں اسی تے اس بکرے نل پیار کر دے سائیں عرشہ تو پیغام آرے آئے پیاری چیزی رب دے دربار ویچ دینی چاہی دیئے تے رب نے ویکھے آئے عرشہ تو پیغام آرے آئے جبریل جلدی جائے اسماعیل نو چھری تھلیوں کڑ کے دنبا تھلے لٹا دے دنبا زبا ہو جاندہ ہے یہ جناب اکھاں تو پٹی کھول دینے دینے الحمدللہ اللہ تیرا شکر قربانی قبول فرما لیا ہے اج سامنے نظر ماریاں جناب اسماعیل کھلوتے نے تے مسکران ڈانے تے بکھیا تے دل دکھ گیا ہے پریشان ہو جاندے نے اللہ کی تے نیت ویچ فرق تے نہیں آگیا اسماعیل کیوں بچایا یہ اللہ فرمان دینے قد صدق در رویاں قد صدق در
رویا انکا ذالک نجزی المحسنین۔ ابراہیم تو تے اینا میرا یار پکا نکلے ہیں، تو تے خواب بھی سچا کر کے وخا دیتا ہے۔ پیاریو اس باپ دی سنت ہے جن نے پتر دے گلے تے چھری رکھن تو دریغ نہیں کیتا۔ آج سنت تاں پوری ہوئے گی اسی بکرے چھترے دے گلے تے چھریاں چلا دائیے، عرشاں تو آواز آ رہی ہے اور تسی پتر تے ذبح نہیں کرن جو گے، بکرے چھترے ہی قربان کر دیو، پتر دی قربانی دا ثواب میں رب دے دے مانگا۔ اللہ دی حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے ایدے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔